اے کوئی دل دے درد انہاں کولوں پوچھے جنہاں دا کوئی وچھڑیا ہووے اوے جنہاں نو کدی کوئی دکھ نہیں آیا او حسین دا دکھ کے سمجھن جنہاں کدی احساس نہیں کیتا انہاں نو کربلا والیاں دا کدوں دکھ ہو سکدا ہے حضرت امام حسین العابدین لمحہ بلمحہ اکھاں چوں آنسو نکل دے رہندے سن حتیٰ کہ عید والا دن آ گیا ہے دنیا عید پڑھ رہی ہے عیدگاہ وچ بندے گلے نال گلا ملا کے پہ مل دینا مبارکاں دتیاں جا رہیاں ویکھن والیاں ویکھیا ہے حضرت امام حسین العابدین عید والے دن بھی اکھاں اشک بارن اکھاں چوں آنسو پہ گر دینا ایک قریب جا کے کہنے لگا سونے ہو اج عید اج تے مسکراؤ آج عید خوشی دا دیاڑا ہے آج تے مسکراؤ حضرت امام حسین العابدین نے فرمایا او مینوں کہن والیا تینوں پتہ نہیں حضرت یعقوب علیہ السلام دے شہزادے حضرت یوسف علیہ السلام انہاں دیاں اکھاں تو جلوئے سن انہاں دے اکھاں تو جلوئے حضرت یعقوب اتنا روئے حضرت یعقوب دیاں اکھاں سفید ہو گئیاں میں نو پوچھنا لیا میں انج کیوں رونا میرا ایک نہیں گیا میرے تے ایک ایک کر کے میری اکھاں دے سامنے 18 چلے گئے میں اس سونے دی گل سنان والا ماں جڑا سونا اگلیاں سفران تے ٹورے آئے جس کربلا دا واقعہ سارے اپنی اکھاں نال ویکھے ہے حضرت امام حسین کن شہید ہوئے علی اکبر کن شہید ہوئے حضرت غازی عباس کن شہید ہوئے حضرت قاسم کن شہید ہوئے حضرت علی اصغر دی شہادت کن ہوئی ہے یہ سارا کچھ حضرت امام حسین العابدین نے اپنی اکھاں نال ویکھیا ہے کربلا دے عینی شاہد تے امام حسین دے لخت جگر نور نظر جس ویلے کربلا تو پہ مڑ دے تے دکھاں نال سینہ پارا پارا ہے تے دکھ تے تکلیف اتنی زیادہ ہی لفظاں نال بیان نہیں ہو سکتی اس ویلے درداں والے امام حسین العابدین نے چاندی ہوا نو پیغام دیتا ہے وہ جان والی ہوا ہے میرا پیغام لے جا امام حسین العابدین دا درد سنو امام حسین العابدین دیاں فریاداں سنو امام حسین العابدین حسین العابدین کہلانا بہت اچھا لگتا ہے آپ خود بھی اس کلام حسین العابدین پکارے ہے سنو ذرا جاندی ہوا نو آپ کہندے نے ان التجاری حسبا یومن الى ارض الحرم ان التجاری حسبا یومن الى ارض الحرم ان التجاری حسبا یومن الى ارض الحرم بلغ سلامی روضتا فیہا النبی المحترم بلغ سلامی روضتا فیہا النبی المحترم کہ کہنن پہ جان والی صبا جان والی ہوا جس ویلے تو عرض مقدس تے پہنچے پاک سرزمین تے پہنچے یعنی مدینہ طیبہ تے پہنچے اس روزے تے میرا سلام پہنچاویں جس روزے وچ احترام والے نبی آرام فرما رہے ہیں اللہ اکبر آج اسی سلام پیش کر دیا امام حسین العابدین کتھے کربلا کتھے عراق دا علاقہ کتھے مدینہ طیبہ لوگ کہنے نو قریب تو جا کہنا چاہی دا ہے دور تو جا نہیں کہنا چاہی دا میرا حق دا امام سچ دا امام امام حسین العابدین کربلا وے چن رستیاں وے چن کہ انہاں دوریاں تو مدینہ شریف
وچ مصطفیٰ دی بارگاہ وچ نظرانہ پیش کر کے یا کہہ کے پکار رہے نے پتہ لگے ہے دور تو یا کہہ کے مصطفیٰ نو پکارنا اے حق والے اندے امام زین العابدین دی سنت چلی آ رہی حضرت امام زین العابدین کہندے نے یا رحمت للعالمین یا رحمت للعالمین ادرک لے زین العابدین یا رحمت للعالمین ادرک لے زین العابدین یا رحمت للعالمین ادرک لے زین العابدین محبوس عید الظالمین فی الموکب والمستحم حضرت امام زین العابدین کہہ رہے ہیں اے ساریاں جہانہ واسطے رحمت بن کے آن والے میرے آقا ذرا زین العابدین نو سنبھالو زین العابدین نو پکڑو زین العابدین دی خبر لو زین العابدین نو سنبھالو محبوس عید الظالمین اے ظالماں دے ہتھاں وچ گرفتار ہو گئی ہے اے ازدحام وچ تے بھیڑ وچ آ گیا ہے اے بھیڑ وچوں بچانے والے آ اے ظالماں دے ہتھوں چھڑان والے آ اے مدینے دیا سونیا تاجدارا تینوں اللہ نے ساریاں جہانہ واسطے رحمت بنا کے بھیجی ہے زین العابدین نو سنبھالو زین العابدین نو سنبھالو اے امام زین العابدین دا درد ہے اے امام زین العابدین دی محبت ہے لیکن سنو ذرا خالی رون تے کم نہیں رکھیا فریاداں تے کم نہیں رکھیا حضرت امام زین العابدین دیاں سیرت نگاراں نقل کیتا ہے کربلا دا واقعہ ہویا اس تو بعد 33 سال قریباً امام زین العابدین زندہ رہے 33 سالاں بعد 94 ہجری وچ حضرت امام زین العابدین دی شہادت ہوئی ہے ہاں 61 ہجری تو لے کے 94 ہجری تک 33 سال قریباً بن دینا انہاں 33 سالاں وچ کسی نے امام زین العابدین نو مسکراندہ نہیں ویکھیا ہے اللہ اکبر حق دا امام سچ دا امام قرآن جانن والا امام حدیثاں جانن والا امام اسلام دی حقانیت پہچانن والا امام ہر چیز تو واقف ہوئے 1400 سالاں بعد کوئی کسی عالم کو لوں علم پڑھ دائے زین العابدین نے جنہوں مولا علی نے اپنے گود چ بٹھا کے پڑھایا زین العابدین نے جنہوں نبی پاک علیہ السلام دے ویر حضرت حیدر کرار نے اپنی جھولی چ بٹھایا امام حسن نے مونڈیاں دے چایا امام حسین نے قرآن پڑھایا ہے او جسنوں او سونے پڑھا گئے دین دی حقیقت سمجھا گئے مگر اکھاں سک دیاں نہیں اکھاں جناب ہر ویلے وستیاں رہندیاں لیکن اس دے باوجود سیرت نگاراں نے لکھی ہے امام زین العابدین 5 وقت بعد جماعت نماز ادا کر دینا تہجد کدی قضا نہیں ہوئی تے روزانہ آپ 1000 رکعت نفل بھی ادا فرما دے